بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا دے سارے سجناں نوں حاکم ستیانوی دی طرفوں السلام علیکم۔ لوک ویراگ دے پلیٹ فارم تے ہسدے رہو، وسدے رہو سلسلہ لے کے جناب دی خدمت وچ حاضر ہے۔ اج دا لطیفہ، کتا اک محلے چ نا جی، لٹھ جیہا کتا ہی، تے قدرتی طور تے اوہدا قد بہت بڑا بنیا، رنگ ہی بڑا بنیا، اک افسر نوں جی پسند آ گیا۔ اچھا، اچھا۔ افسر اوہنوں اپنی کوٹھی تے رکھ لیا، بھئی چلو ودا رہسی۔ اوہنوں اس کھوایا پیوایا، مزید اوہدا جیہڑا نا اس وچ نکھار پیدا ہویا۔ اوہدا اک بیلی کوئی افسر آیا، باہرلے ملک چ جاندا پیا ہی 2 سالاں واسطے۔ اس آکھیا، یار، اوتھے میرے کول نا کوٹھی تے آ گلورا دے چا، ودا رہسی، میری رونق بنی رہسی۔ اس آکھیا، لئی جا، لیکن واپس کریں۔ اس آکھیا، میں جس لے آیا ہوں، لے آساں۔ اس گلورے نوں لے کے امریکہ وگ گیا جی۔ 2 سال بعد ہٹیا نا، تے اس نوں گلورا واپس کیتا، اس کوٹھی تے چھوڑ دتا روٹین وچ۔ گیٹ کھلا پیا ہی، گلورا باہر نکل گیا۔ پرانے اپنے بیلیاں نوں ملیا، جیہڑے اوہدے اگے محلے چ اوہدے نال رل کے کھیڈدے وڈے ہوئے۔ جی ہاں۔ انہاں سنجان لیا، انہاں آکھیا تاں فلانا ہے۔ بڑا ملیا تے بڑے حال حویلے، اک دوجے توں پچھیا، انہاں دسیا نے، ہکے نہیں۔ اس آکھیا، سناؤ۔ انہاں آکھیا، توں سنا، کدھر رہے ہو؟ اس آکھیا، امریکہ رہے ہاں۔ انہاں آکھیا، امریکہ دی کوئی سانوں وی دس، کی سواد آئی؟ اس آکھیا جی، گل نہ لا۔ اچھا۔ صاف ستھرا ماحول، اے سی کمرے، صاف ستھرے ٹیسٹ ہوئے ہوئے کھانے، گڈیاں تے پھرنا، ٹینشن ہی نہ، موجاں ہی موجاں۔ اس ویلے وچوں اک بولیا، اس آکھیا، پاگل، ایڈا سوہنا ماحول چھوڑ کے تے مڑ پاکستان خیری آیا؟ اس ٹھڈا ساہ ہی بھریا، اس آکھیا، بھاؤ، 2 سال اوتھے رہیا تے سکھ مویا۔ جیڈی، اس آکھیا، بھونکن دی آزادی پاکستان، ایڈی دنیا دے کسے ملک وچ نہیں۔ بڑی مہربانی جناب، بڑی مہربانی۔ ایڈی آزادی اتھے بھی نہیں ہے۔ تے نشئی اک نا جی، اچھا جی۔ گستان وچ سگریٹ بنیندا کتی ہوئے۔ واہ، کے دلا دا۔ سگریٹ بنیندیاں بنیندیاں نا، اوہنوں خیال آیا بھئی ہو سکدا ہے کوئی بندہ آندا پیا ہووے۔ اس اگوں ادوں ویکھیا نا، تے پولیس دی اک گڈی وتے۔ اچھا جی۔ اوہ ملازم وی تاڑ گئے بھئی ایہہ کوئی بندہ کھرتھا نہیں۔ اوہ ادھے ادھروں آ گئے، ادھے ادھروں آ گئے۔ اوہنوں اس لے پتہ لگا جس لے بالکل اتے آ گئے۔ جب جب اس جناب نا جیہڑا اوہدے کول مال گھوڑا آہی نا، نال پانی والا ٹوڑا آہی، اس احسان کر دتا اس۔ تے اک قبر تے نا فاتحہ پڑھن لگ گیا۔ سپاہی آ کے نا کالر چوں نپیا، اس آکھیا، او اتھے کی کریندا کتی؟ اس آکھیا، سائیں، آ بڑے دیہاں بعد آیا تے ابے ہوراں دی قبر تے فاتحہ پیا پڑھنا۔ اچھا۔ سپاہی دی نظر جو قبر تے پئی، تے کسے سجائے مال دی قبر آ۔ اوہ ہسیا وی سہی، اس آکھیا، نشئی آ، اوہ کوڑ تے سوچ کے مارے آ، جس قبر تے توں فاتحہ پیا پڑھنا، ایہہ تے کسے سجائے مال دی معلوم ہوندی ہے۔ اس نشئی رو پیا۔ اس آکھیا، صاحب جی، ایہو تاں ارمان ہے، ابے ہوری بچپن وچ فوت ہو گئے۔ ویری گڈ۔ ابے ہوری بچپن فوت ہو گئے۔ ٹھیک ہو۔